اپنے آپ دے اپنے بھراواں نوں ترجیح دیندے نے. اپنے مسلمان بھائیاں دے اندروں کوئی غریب ہے، کوئی یتیم ہے، کوئی مسکین ہے، کوئی بیوہ عورت ہے، اپنے آپ دے انہاں لوگاں نوں ترجیح دیندے نے. اور اللہ تعالیٰ قرآن پاک کے اندر فرماتے ہیں وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا. ایسے جڑے لوگ اپنے آپ دے دوجیاں نوں ترجیح دیندے نے انہاں نوں اللہ ان قریب جنت وچ داخل کرے گا تے وہ جنت وچ ہمیشہ رہن. اللہ کا قرآن بیان کرتا ہے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. اے لوگ اپنے اوتے دوجیاں نوں ترجیح دین والے فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ یہی فلاح پان والے لوگ ہیں. اور صحیح البخاری کی روایت ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بڑے پیارے صحابی سیدنا ابو طلحہ رضی اللہ تعالی عنہ دیکھو لوگاں کو خود ضرورت ہے لیکن اپنی ضروریات ترک کر کے دنیا دے نال تعامل جڑا کرتا ہے اللہ قرآن پاک اندر انہاں دا تذکرہ کر دیندا ہے. تو غور کیجئے، توجہ کیجئے اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے. خالق کائنات دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هم المفلحون. خالق کائنات دا قرآن کی بیان فرما رہا ہے. فرمایا اے وہ بندے نے جڑے قیدیاں نوں کھانا کھلاندے نے، جڑے یتیماں نوں کھانا کھلاندے نے، جڑے مسکیناں نوں کھانا کھلاندے نے، بیوہ عورتاں دے نال تعامل کردے نے. فَأُولَٰئِكَ هم المفلحون. تے یہی لوگ کامیاب نے، یہی لوگ کامران نے، یہی لوگ فلاح پان والے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک مہمان آ گیا ہے. آ کے کی کہتا محبوب سونیا مینوں بھوک لگی ہوئی ہے، میں کئی دنوں تو کھانا نہیں کھاتا. محبوب سونیا مینوں بھوک لگی ہوئی ہے. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا انج کرو نا میریاں بیویاں دے کار امہات المومنین دے کار سنیاں پہ جو نہ کھان واسطے کچھ چاہیے ہے. لیکن میرے نبی دے گھر دے اندروں پتا کرایا کہ آئے کسے بیوی دے کار اندروں کھان کچھ لبیا نہیں. میرا نبی دو جہانہ دا سردار ہے لیکن گھر دے اندر فاقے نے، گھر دے اندر بھوکے. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کیڑا ہے جڑا اس مہمان دی مہمان نوازی کرے گا. پہلے رواج ہوتے سن کہ مہمان ہونا تے جناب پنڈ دے لمبڑدار نے، پنڈ دے جٹ زمیندار نے، پنڈ دے چودھری نے جناب کھانا کھانا رہن واسطے بیٹھ کے نہیں کمرہ دینا. لیکن ہوں دے میں چودھری اور جناب آج دے جڑے اپنے آپ کو چودھری سمجھن والے نے ایک ٹائم دا کھانا دین تو وادار ہو جائے. لیکن میرے نبی صلی اللہ علیہ وسلم نے نصیحت کی فرمائی، فرمایا مہمان ہوندا ہے کھانا کھا جاتا ہے تے انہاں بندیاں دے گناہ جڑے نے وہ جھٹ جاندے. یعنی کہ تسی مہمان دی مہمان نوازی کرو گے اللہ تہاڈی مہمان نوازی کرن دی وجہ تو تہاڈے گناہاں نوں معاف فرما دے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کون ہے جڑا جس مہمان دی مہمان نوازی کرے گا.
سیدنا ابو طلحہ رضی اللہ تعالی عنہ فرماتے نے میں کو سونیا میں اس مہمان دی مہمان نوازی کراں گا تے ہویا کی ہے کہ ابو طلحہ جڑے نے 3-4 دن ہو گئے نے اپنے گھر اندر بھی نہیں گئے تے گھر جان تو بغیر ہی آندے نے میں مہمان نوازی کراں گا 3 دنوں تو بعد یا کچھ دنوں تو بعد کہ گئے نے اپنے گھر دی کول آندے نے اللہ والیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مہمان آ گیا ہے میرے پیغمبر نے مہمان بھیجا ہے تے مہمان دی مہمان نوازی کرنی ہے اور دے بیوی ہے میرے محترم بھائیو کہندی کی ہے میرے سر دے تاج میرے کھان دی گل سننا بچیاں دا کھانا پیا ہے جو ہوندی ہوندی ایک دے کہنے دنوں پچھوں آیا تینوں پچھلیاں دی فکر ہی کوئی سی اور آیا تے نال مہمان چوک کے لے کے آ گیا لیکن انہاں دی تربیت میرے نبی نے کیتی ہے بیوی کی کہندی ہے ابو طلحہ گل سنو نا کھانا موجود ہے بچیاں دا کھانا پیا ہے انج کرو نا تسی مہمان نو لے کے آ جاؤ تے اسی کھانا کھلا دینے ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مہمان ہے آندا ہے میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اس صحابی دے گھر دیکھو کی مسئلہ بن گیا شروع دن بات کرن لگ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھیجا ہے تے بھیجن تو بعد یہ دوویں جی کی کردے نے اس وقت اندر عرب لوگاں دا رواج ہے سی کوئی مہمان ہوندا تے مہمان دے نال بیٹھ کے کھانا کھاندے اگر مہمان دے نال بیٹھ کے کھانا نہ کھاندے تو وہ سمجھدا پتہ نہیں ہو رہا کوئی دے اندر کوئی شے نہ بنائی ہوئی ہوے اے کہندا کی ہے اے اللہ والی گل سن میں اس نبی دے مہمان دے کول پینا وا تے انج کری تو اپنی لالٹین جیڑی ہے دیوا جیڑا ہے اونوں صحیح کرن دی خاطر اونوں بجھا دیویں تے میں انج کراں گا بار بار اپنے ہاتھ نوں چھاپے دے اندر چنگیر دے اندر لگاندا رہاں گا مہمان نوں انج لگے گا کہ میزبان بھی کھاندا پیا ہے اسی طرح میں خالی ہاتھ لگاندا رہاں گا تے ساڈا مہمان پیٹ بھر کے کھانا کھا لے گا اے جذبہ ہے اے میرے محترم بھائیو نبی دے مہمان دی مہمان نوازی کیتی ہے صبح دا ٹائم ہویا ہے اے مہمان نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول جاندا ہے سیدنا ابو طلحہ رضی اللہ تعالی عنہ اے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول جاندے نے تے جدوں جاندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو طلحہ کی کارنامہ کر کے آیا ہے کیسا کارنامہ تو رات دے اندر کیتا ہے تیریاں خبراں اللہ نے آسمان تو مینوں دے چھڑیاں نے فرمایا میں کوئی سونیا کھانا موجود کوئی نہیں سی بچیاں دا کھانا سی بچیاں نوں بھوکھیاں سوا دتا ہے مہمان دی مہمان نوازی کیتی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ فرمایا اے ابو طلحہ تو گھر دے اندر اندھیرے دے اندر ایک کارنامہ کر کے آیا ہے اللہ تیرے اس کارنامے نوں دیکھ کے آسمان تو مسکراندے پے جذبہ ہے نا دیکھو بچے بھوکے سوا دیتے ہیں آپ دوویں جی بھوکے سو گئے نے لیکن مہمان دی مہمان نوازی کیتی ہے آپ ضرورت ہے آپ جناب چاہیے کھان نوں بھی پین نوں بھی لیکن اپنے آپ تے ماڑے لوکاں نوں ترجیح دیندے نے میرے محترم بھائیو غور کرتے جانا توجہ فرماتے جانا اللہ دے قرآن دا ایک اور مقام سورۃ البقرہ اللہ تعالیٰ کی فرماتے ہیں الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیۃ فلهم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون
ایمان والے بندے کیڑے نے چنگے بندے کیڑے نے اللہ فرماتے ہیں انہاں نوں جو کچھ اسی دیتا ہے اے اللہ دے راستے دے اندر خرچ کرتے نے سرا و علانیتا سری طور تے بھی تے علانیہ طور تے بھی چھپ کے یہ نہیں کہ چودھری صاحب اللہ نے مال دیتا ہے تے سرے عام ہی بس دینا جی لکھ دے دیتا 2 لاکھ دے دیتا اے نہیں بلکہ چھپ کے بھی لوگوں کے نال تعاون کرتے ہیں اور علانیہ طور تے بھی تعاون کرتے ہیں فرمایا کائنات دے لوگوں یہ جڑے بندے ہوں گے فَلَهُمْ أَجْرُهُمْ عِندَ رَبِّهِمْ انہاں لوکاں دا اجر جڑا ہے بڑا زیادہ ہوئے گا وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ اور کل قیامت کا دن ہوئے گا یہ جڑے لوگ سری طور تے علانیہ طور تے لوکاں دے سامنے بھی تے چھپ کے بھی خرچ کرنے والے ہوں گے قیامت کا دن ہوئے گا انہاں نوں کوئی خوف نہیں ہوئے گا انہاں نوں کوئی ڈر نہیں ہوئے گا اور اللہ نے ہاں انہاں دا ثواب بھی بڑا ہوئے گا اور تیسرے نمبر تے میرے محترم مومن دی نشانی ہی ہے اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے سورۃ الانفال فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم اذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون الذین یقیمون الصلاة ومما رزقناهم ينفقون اولئک هم المؤمنون حقا اللہ فرماتے ہیں مومن بندے کہڑے نے فرمایا مومن بندے وہ نے جدوں انہاں دے سامنے اللہ دا قرآن پڑھیا جاتا ہے زادتہم ایمانا تے قرآن سن کے نبی پاک دا فرمان سن کے انہاں دا ایمان بڑھ جاتا ہے ایمان بڑھ جاتا ہے قرآن سن کے اللہ دا یقین ہو جاتا ہے اللہ دیاں نعمتاں جڑیاں نے کوئی یاد ہوندیاں نے زادتہم ایمانا تے ایمان بڑھ جاتا ہے اور اللہ فرماتے ہیں کہ اللہ دے اوتے توکل کرنے والے لوگ نے اور مومن بندے دی صفت کی ہے الذین یقیمون الصلاۃ یہ لوگ نمازاں نوں قائم کرتے ہیں ان نمازاں اسی کہ ماشاءاللہ جمعے دے جمعے آ کے نماز پڑھنی ہے باقی ہفتے میں جناب جی مولوی راہ دسیا سی ایک جمعہ پڑھو تے دوجا جمعہ آ کے پڑھو تے پچھلے سارے گناہ معاف ہو جاتے اسی جمعے دے جمعے آ کے پڑھنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن بندے دی نشانی ہے اے جڑے نے نمازاں قائم کرتے نے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ تے جڑا اسی مال دیتا ہے جڑی اسی دولت دیتی ہے اللہ دے راستے تے خرچ کرتے نے فَأُولَٰئِكَ هُمُ الْمُؤْمِنُونَ حَقًّا اے محبوب پیغمبر کی حقیقی مومن نے حقیقی مومن کی صفات کی ہے قرآن پڑھیا جاتا ہے تے قرآن سن کے انہاں دے ایمان بڑھ جاتے ہیں اور اس تو بعد اللہ تے توکل کرتے ہیں اور نماز قائم کرتے ہیں اور اللہ دے راستے تے خرچ کرتے ہیں فرمایا اولئک هم المؤمنون حقا فرمایا کائنات دے لوگوں اللہ دے قرآن دا ایک اور مقام سورۃ آل عمران دے اندر اللہ کی فرماتے ہیں لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به علیم اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے فرمایا اس وقت تک تسی نیکی نہیں کر سکتے اس وقت تک تسی اللہ دے راستے دے اندر صحیح طرح چل نہیں سکتے
سکتے جنی دیر تک جڑی تانوں محبوب چیز ہے وہ تسی اللہ دے راستے تے خرچ نہ کر دیو۔ اللہ فرماتے ہیں اونی دیر تک تسی اللہ دے نال اللہ دے رسول دے نال محبت ہی نہیں کر سکتے جنی دیر تک تسی اپنی محبوب چیز اللہ دے راستے تے خرچ نہ کر دیو۔ سیدنا انس رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ جدوں یہ آیت نازل ہوئی ہے سیدنا ابو طلحہ رضی اللہ تعالی عنہ سنتے نے وہ لوگ جڑے سن ساڈے اسی میں درس دینا سویر ٹائم تے میں نا 3-4 دن ہو گئے نماز دی بارے گفتگو کر رہے ہیں کہ نماز جڑا چھڑدا ہے مسلمان دے تے کافر دے درمیان نماز دا فرق ہے۔ جڑا نماز نہیں پڑھدا وہ دائرہ اسلام تو خارج ہو جاتا ہے، جڑا پکا بے نماز ہے وہ دا مسلماناں نال تعلق ہی کوئی نہیں۔ لیکن ساڈا بھلا کی حساب ہے اسی سننے ہاں تے دروازے چ باہر نکلنے تے بھول جانے، لیکن وہ جڑے لوگ سن وہ سنتے سن سن کے تے عمل کرتے سن۔ سیدنا ابو طلحہ رضی اللہ تعالی عنہ نے سنیا ہے تے کہندے کہ محبوب سونیا میں قرآن دی آیت تواڈے کول سنیے اونی دیر تک بندہ اللہ دے راستے تے نہیں جا سکدا، اونی دیر تک اللہ اور اس دے رسول دے نال محبت نہیں کر سکدا جنی دیر تک اپنی محبوب چیز دی قربانی نہ دے دے۔ اے اللہ دے نبی جی اے میرے کول باغ ہے مینوں بڑا سونا لگدا ہے، اللہ دے نبی جی مینوں سب نالوں زیادہ چنگا یہ باغ لگدا ہے، لیکن اللہ دے نبی جی میں تانوں گواہ بنا کے کہنا وا اس باغ کو میں اللہ دے راستے دے تے قربان کر دیتا ہے۔ اور کی فرماندے محبوب سونیا ایک شرط ہے اس باغ کو میں اللہ دے راستے تے قربان پہ کرنا تے ایدی نیکی میں دنیا تے نہیں لینی بلکہ کل قیامت والے دن لینی ہے۔ یا جے بھی سوتے اللہ تعالی دے نال کریا کرو، اللہ سنیا میں فلانا کام کر لگا کسی غریب دی مدد کر لگا یتیم دی مدد کر لگا کوئی نلکا لوان لگا کوئی موٹر لوان لگا کوئی ڈیرا کسی جناب راہ گیرا واسطے بنا لگا، اللہ یہ میں ثواب یہ صلہ میں دنیا تے نہیں لینا بلکہ میں قیامت والے دن لینا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی سیدنا ابو طلحہ رضی اللہ تعالی عنہ انہاں انج کیتا ہے اللہ دے راستے تے جناب پاک کو قربان کر دیتا ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں جناب تواڈے دل اندر صدقے دے بارے اللہ دے راستے دے اندر خرچ کرن دے بارے تواڈے دل اندر آئے تے پھر انج کریا کرو پہلو اللہ دے راستے دے اندر خرچ کر لیا کرو پھر کوئی اور کام کریا کرو، کیونکہ گل کی ہے کہ سیدنا علی رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ اے جڑی دنیا ہے اے سارے لوگ ستے نے جدوں موت آئے گی تے بندے جاگ جان گے۔ جڑی ساری زندگی ہے نا 50 سال دی 60 سال چوکھی کسے ساڈے لمبڑ صاحب نے تے انہاں دی ماشاءاللہ 100 سال زندگی ہوگی تے اسی گل کرنے کہ ماشاءاللہ چاچا جی انہاں دی 100 سال زندگی ہوگی کنی کو زندگی جناب 100 سال چوکھی کر لو 100 سال اے تے تے 110 سال 15 سال آخر کی ہے کل نفس ذائقۃ الموت ایک وقت انہیں موت آ جانی ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا خرچ کریا کرو جڑا اللہ نے تانوں عطا کیتا ہے اللہ دے راستے دے اندر، یتیماں دے اندر، مسکیناں دے اندر، بیوہ عورتاں دے اندر، نیکی دے کماں دے اندر خرچ کریا کرو، کیونکہ ایک وقت آن والا ہے لولا اخرتنی الى اجل قریب، ایک وقت آن والا ہے جدوں موت بندے نوں آ جائے گی تے بندہ کی آئے گا تھوڑے جے ٹائم دی مہلت دے دے۔ فرشتے کیا کہتا
فرشتے نو آکھے گا اللہ نو آکھے گا تو ساڈی سارے دی موت دا وقت قریب ہونا ہے جدوں موت بندے دی آنی ہے تے پھر بندہ کیا کہے گا اللہ سنے ایک موقع دے دے ایک منٹ دے دے ایک سیکنڈ دے دے فاصدق واکم من الصالحین اللہ میں صدقہ کر کے خرچ کر کے تے چنگے بندیاں دے درو ہو جاؤں جدوں آخری ساؤں نے یہ نہیں کسی آسنا کہ یا اللہ سنے میں مولد دے تو میں فلانے پتر کے نال جائیداد لا لاں میں نماز اٹھ کے پڑھ دواں میں فلانا کام کر لیں نہیں جدوں موت دا وقت قریب ہونا ہے ادو بندے ایک خواہش کرنی ہے لولا اخرتنی الی اجل قریب فاصدق واکم من الصالحین اللہ مینوں مولد دے دے میں خرچ کر کے تے نیک بندیاں دے درو ہو جاواں لیکن اللہ کی فرمان گے بندے موقع سی تیرے کول ٹائم سی تیرے کول مال سی تیرے کول ہن وقت ضائع کر کے آ گیا ہے ہن موقع نہیں مل سکدا ہن موقع نہیں مل سکدا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدنا عتبہ بن عباس رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم عصر دی نماز پڑھائی ہے تے عصر دی نماز پڑھان تو بعد میرے محبوب بڑی جلدی دے نال اپنے گھر تے چلے گئے نے تے جدوں جلدی دے نال چلے گئے پہلو نبی پاک نماز پڑھان تو بعد بیٹھیا کرتے لیکن ایک دن ہوندا کی ہے عصر دا ٹائم ہے میرے محبوب نے نماز پڑھی ہے تے نماز تو فوراً بعد اپنے گھر تے چلے گئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نے پوچھا اللہ دے نبی جی کی گل ہے پہلو کدی اٹھ کے نہیں سو جاندے کی مسئلہ بنیا ہے تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ جدوں میں عصر دی نماز پڑھائی ہے میرے ذہن اندر آیا میرے گھر دے اندر ایک سونے دا ٹکڑا پیا ہے تے میں محمد صلی اللہ علیہ وسلم نو گوارا نہیں ہویا کہ رات نہ پہ جائے وہ سونے دا ٹکڑا میں محمد دے گھر اندر ہی رہ جائے اے جذبہ ہے ایک نام اینو نیکی آندے نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح البخاری اور مسلم کی روایت ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر احد پہاڑ جڑا ہے سونے دا بن جائے میرے صحابہ میں محمد گوارا نہیں کرتا کہ اس پہاڑ نوں اس سونے نوں میں دنوں تو پہلا لوگاں دے اندر خرچ نہ کر دیا میں بھی گوارا نہیں کرتا کہ احد پہاڑ سونے دا بن جائے تے میں محمد صلی اللہ علیہ وسلم 3 دنوں تو پہلے ان لوگاں دے اندر خرچ نہ کر دیواں نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ دے راستے دے اندر خرچ کرنے والے اور میرے نبی دے صحابہ بھی اللہ دے راستے دے اندر خرچ کرنے والے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں ایک دن اپنے دل اندر خیال کیتا کہ اج میں صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تو ود کے اللہ دے راستے دے اندر خرچ کراں گا تے ہوندا کی ہے میں بھی مال لے کے آؤنا ادھروں صدیق اکبر رضی اللہ تعالی عنہ مال لے کے آندے نے میرے کو میرے پاک پیغمبر نے پوچھا ہے اے عمر بن خطاب کی لے کے آیا ہے تے کی چھڑ کے آیا ہے میں کہ اللہ دے نبی جی ادا لین آئے تے ادا چھڑ آیا ہاں ادھروں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کھلوتے نے فرمایا ابو بکر تو کی لے کے آیا ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں بڑے سونیا سب کچھ لے کے آ گیا سب کچھ لے کے آ گیا مقابلہ ہوئے تے انہاں نیکی دے کماں وچ مقابلہ لیکن ساڈا مقابلہ کی ہے ایک نے مشین لئی جناب اسی قرضہ چوک کے بھی مشین لینی ہے ایک نے ٹریکٹر جناب 75 لیا اسا قرضہ چوک کے ٹریکٹر لینا کیونکہ ساڈے شریک نے انہاں ٹریکٹر لے کے لیا تے ساڈا نک لیا جانا اسی ٹریکٹر نہ لیا اسی مشین نہ لئی لیکن کدی اسی
انہاں کماں دے اندر مقابلہ نہیں کیتا. ایک نے 10,000 رسیدی دیتا ہے, ایک نے یتیماں دے نال تعاون کیتا. میں اودے نال ود کے غریباں دے نال, یتیماں دے نال, مسجداں دے نال, مدرسیاں دے نال میں ود کے تعاون کراں. اس ساڈے مقابلے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرماندے نے, محبوب سونیا سارا کچھ لے آواں گھر دے اندر اللہ دی اور اللہ دے رسول دی محبت چھڑ کے آ گیا. اے محبت, اے جذبہ میرے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے راستے دے اندر خرچ کرنے والے, میرے نبی دے صحابہ اللہ دے راستے دے اندر خرچ کرنے والے, سیدنا عثمان اللہ دے راستے دے اندر خرچ کرنے والے, اتنا مال خرچ کیتا ہے. نبی پاک فرماتے ہیں ما در عثمان ما عمل بعد اليوم, اے عثمان آج تو بعد کوئی نیکی بھی نہ کرو, تسی جنت تے چلے جاؤ گے. میرے نبی بھی خرچ کرنے والے, میرے نبی دے صحابہ بھی خرچ کرنے والے. اور سیدنا علی رضی اللہ تعالی عنہ, جناب علی جناب کہنے والوں, آؤ نا میرے علی جیسا کردار پیش کرو نا, میرے علی جیسی سیرت پیش کرو نا. سیدنا علی رضی اللہ تعالی عنہ ساری رات یہودی دے باغ اندر مزدوری کیتی ہے. مزدوری کرن تو بعد جناب تھوڑا جہا چون جناب ملے آئے. سیدنا فاطمہ رضی اللہ تعالی عنہ انہوں نے انج کیتا ہے, صبح دے ٹائم سیدنا علی آئے نے, آپ سیدنا فاطمہ رضی اللہ تعالی عنہ چون دیتا ہے. تے ماں فاطمہ رضی اللہ تعالی عنہ نے آٹا بنایا ہے, آٹے کی روٹی بنائی ہے. ادھروں جناب سوالی آتا ہے, ایک روٹی انہوں دے دیتی ہے, پھر سوالی آتا ہے, پھر دے چھڑیے. آخری روٹی ہے سیدنا علی رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر, تے پھر سوالی آ جاتا ہے. فرمایا بیٹے انج کرو نا, انہوں بھی دیو. فرمایا لے لینا سوالی, سوال کرنے والیا تو روٹی لے جا, میں علی دا اللہ وارث, میں علی دا اللہ وارث. سیدنا علی دا بھی وارث کون ہے؟ اجڑے آندے نا جی مشکل کشا دے ہیں یا علی مدد تے سارا کچھ انہاں دے گھر دے اندر بھوک سی جناب. وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. قرآن دی تفسیر دے مطابق سیدنا علی نے زندگی گزار کے فرمائی ہے. اللہ دا قرآن بیان کرتا ہے انہاں لوکاں نوں خود ضرورت سی, خود انہاں نوں چاہیدا سی, لیکن اپنے آپ تے غریب لوگاں نوں ترجیح دیندے رہے. اولئک هم المؤمنون, یہ حقیقی مومن نے. اولئک هم المفلحون, یہ فلاح پان والے لوگ نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بلال اللہ دے راستے دے اندر خرچ کرو, تے کمی دا خوف اپنے دل اندر لے کے نہیں ہونا. اسی آنے نا ساڈا دل ساڈا ذہن یہ تسلیم کرتا ہے جے 1000 روپے چوں 100 روپیہ نیکی دے کام میں لا تے باقی 900 رہ جائے. لیکن اللہ دا قرآن نبی پاک دی حدیث فرما رہی ہے جنہ دیو دے میں گناہ کر کے تانوں عطا کر دے گا. یہ نبی پاک دا فرمان ہے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو فرشتے صبح دے ٹائم آسمان تو نازل ہوندے نے. کنے فرشتے؟ 2 فرشتے. اور آ کے کی کہندے نے, ایک کہندا اے اللہ جڑا بندہ تیرے راستے دے اندر خرچ کرتا ہے, اللہ او دے مال دے اندر, اللہ او دی اولاد دے اندر, اللہ او دے رزق دے اندر, اللہ او دے کاروبار دے اندر, اللہ اے دی عمر دے اندر اللہ برکت دے رحمت نازل فرما دے. اور دوجا فرشتہ کہندا اللہ جڑا بندہ تیرے راستے دے اندر تیرا کتا خرچ نہیں کرتا, مال کا اے دے مال نوں, اے دی اولاد نوں, اے دے رزق نوں, اے دی عمر نوں اللہ تباہ برباد کر دے. اور محدثین دے نے کہ انہاں فرشتیاں دی دعا تسی لے سکدے ہو. اے نہیں کہ جناب تسی روز ہی 1000 روپیہ دینا, روز ہی تسی 100 روپیہ دینا, تسی 1 روپیہ دے کے بھی انہاں فرشتیاں دی دعا لے سکدے ہو. 1 روپیہ بھی جڑا اللہ دے راستے دے اندر ہر روز خرچ کرتا ہے, اللہ
اللہ دے فرشتے اس بندے واسطے دعا کرتے ہیں۔ آخری بات سورت قلم دے اندر اللہ تعالیٰ فرماتے ہیں کہیں جڑے نے باپ اللہ دے راستے دے اندر خرچ کرنے والے ہوتے ہیں لیکن اولاداں بھڑیاں نکل آندیاں نے، وہ آندیاں نے ساڈا ابا جڑا سی بھولا بھولا سی تے انہیں اللہ دے راستے تے اتنا خرچ کر دیتا ہے تے اسی جڑے نا یہ اسی بھڑی عادت ہن لوکاں نوں نہیں پاؤن دی۔ یہ واقعہ نا اس طرح دا واقعہ ایک باپ سی وہ اللہ دے راستے تے بڑا خرچ کرنے والا سی، مقام صنعا یمن دے کول ایک بستی سی، قرآن پاک دے اندر سورۃ قلم دے اندر یہ واقعہ موجود ہے کہ انہاں دا باپ جڑا سی نا یہ اللہ دے راستے تے بڑا خرچ کرنے والا تے لوکاں دے نال یتیماں نوں مسکیناں نوں بیوہ عورتاں نوں خرچ کرتا سی تے اللہ تعالیٰ نے یہ باغ نوں ودا چھڑیا، برکت پا دتی۔ باغ فوت ہو گیا تے بچیاں صلاح کیتی بھئی انج کرو باغ تیار ہو گیا تے جیڑی عادت ابے ساڈی بھڑی وانگ پائی سی نا لوکاں نوں خرچ کرن والی یہ عادت اسی ہن نہیں پہنتے۔ اللہ کا قرآن کی بیان فرما رہا ہے، فرمایا انا بلوناہم کما بلونا اصحاب الجنہ اذ اقسموا لیصرمنہا مصبحین ولا یستثنون فطاف علیہا طائف من ربک وهم نائمون فاصبحت كالصريم فتنادوا مصبحين ان غدوا على حرثكم ان كنتم صارمين فانطلقوا وهم يتخافتون الله يدخلنها اليوم عليكم مسكين وغدوا على حرد قادرين فلما رأوها قالوا إنا لضالون بل نحن محرومون۔ ہوندا کی ہے کہ جدوں صبح ٹائم اللہ تعالیٰ نے قرآن انہاں دا باقاعدہ نقشہ بیان کر دیتا ہے، انہاں کی کیتا انہاں رات نوں پلان بنایا نہ کہ گلے وے باغ پک گیا تے ابے ساڈے نے بھڑی عادت پائی لوکاں نوں تے جدوں باغ پکدا ہے لوکی سارے لین والے آ جاندے، گل اے کہ اسی بندیاں نوں عورتاں نوں یتیماں نوں اپنے خرچ کرنا نہیں، انہاں مشورہ کیتا تے ایک بھرا آندا ہے نہ یہ چول مارو جی ساڈا باپ خرچ کرتا سی تے اللہ ودا کے دیندا بھی دیا سی، انہاں کہ نہیں بڑا صوفی ٹھہر جا اسی نہیں اللہ دے راستے وچ خرچ کرنا تے انہاں نے کیتا چھپ چھپ کے مٹھیاں مٹھیاں گلاں قرآن پاک دے اندر باقاعدہ انہاں دے آیاتاں دا ترجمہ ہے کہ مٹھیاں مٹھیاں گلاں کرتے رہے کہ کتے ساڈی آواز سن کے لوکی جاگ نہ پے جان، اور اس تو بعد ایسا ایسا قدماں دے نال اٹھ کے جدوں سویرے والے دن بھی نہیں چڑھیا اٹھ کے جاندے نے جدوں سفر شروع کردے نا تے باغ دے کول گئے تے باغ میں کہ باغ تے بالکل صاف ہویا، باغ تے ہے ہی نہیں تے اے آندے نے لگدا ہے کچی نیندرے اٹھ کے آ گیا تد سانوں باغ نظر نہیں آندا، جڑا روکدا سی نا وہ آندا کچی نیندرے تسی اٹھ کے نہیں آئے بلکہ تہاڈی نیت جے فطور آ گیا تہاڈی نیت بھڑی ہو گئی ہے، تہاڈی نیت دا جڑا نا صلہ بل نحن محرومون اللہ نے تانوں محروم کر دتا، اللہ نے تواڈے باغ نہیں ختم کر دتا۔ میرے بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ کہتا مالی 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 میرا مال فلانی کوٹھی میری فلانی کار میری فلانے مرلے میرے فلانی دکاناں میریاں فلانا جناب فلانی جائیداد میری۔ اللہ فرماتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندے دا مال ہے جڑا نے کھا لیا ہضم کر لیا، کھا لیا ہضم کر لیا اور جناب پہن لیا بسیدہ کر لیا، اور تیسرے نمبر تے بندے دا مال ہوئے جڑا اپنی زندگی دے اندر اپنے ہاتھاں دے نال اللہ دے راستے دے اندر خرچ کر لیا، یہ بندے دا مال ہے۔ باقی تے پچھلیاں نہیں کھانا تے پچھلیاں دا بھی سوال جواب تینوں دینا پینا، تو حرام کما کے جناب جوڑی جیندا مار حرام دی کمائی پچھلے کھان کے تو خرچ کر کے نہیں کیا آئے گا تے انہاں دا بھی جواب تینوں
دینا پے گا۔ اس واسطے میرے بھائیو اللہ کو دعا ہے اللہ پاک سانو خرچ کرنے کی توفیق عطا فرمائے، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ فرماتے ہیں انفق انفق، جڑا بندہ خرچ کرے گا اللہ ادھر تے خرچ کرے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ کسی یتیم دی، کسی مسکین دی، کسی بیوہ دی مشکل نو حل کرنے واسطے لگ جاندا ہے، اللہ ودی مشکلاں نو حل کرنے واسطے لگ جاندے نے۔ جڑا بندہ کسی دی پردہ پوشی کردا ہے اللہ ودی پردہ پوشی کردے نے، اور جڑا بندہ کردا ہے اللہ انہوں بھی تنگ کرن دے، جڑا کسی نو پریشانی دیندا ہے اللہ نو پریشان کرن دے، اور جڑا بندہ کسی دے عیباں نو ظاہر کردا ہے کل قیامت کا دن ہوئے گا اللہ بھی خود عیباں نو ظاہر کر چھڑیا۔ اس واسطے اللہ کو دعا ہے اللہ پاک سانو اپنی زندگی دے اندر میرے بھائیو اپنی زندگی دے اندر ایک بک میں تھوڑی پنجابی زبان دسنا پہ ایک بک تسی خرچ کرتے ہو یا 1 روپیہ لا لو تسی اپنے ہاتھاں دے نال خرچ کرتے ہو تے تواڈے جان تو بعد لاکھ روپیہ کروڑ روپیہ بھی خرچ کرتا جائے نا تواڈے واسطے، لیکن وہ 1 روپیہ جڑا تسی اپنے ہاتھاں دے نال خرچ کیتا ہے اس کروڑ روپیہ نوں نہیں پہنچ سکدا، وہ کروڑ روپیہ اس 1 روپیہ دے ثواب کو پہنچ سکدا نہیں۔ اس واسطے زندگی دے اندر ہی کوشش کریا کرو، زندگی دے اندر ہی خرچ کریا کرو۔ اللہ کو دعا ہے اللہ عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ اور ایک